وعلى آلك وصحبك يا سيدي يا رحمة للعالمين. اجماہی ساڈا ریشم تے میرا منام چلے آئے اجماہی ساڈا ریشم تے میرا منام چلے آئے اس سوتی ہوئی امت دی قسمت نو جگان چلے آئے جنوں لوگی آخدے خاکی سنے جنوں اپنے ورگا جان دے سنے جنوں لوگی آخدے خاکی سنے جنوں اپنے ورگا جان دے سنے او خاکی ویکھو نوریاں نو اج سبق پڑھاون چلے آئے اجماہی ساڈا ریشم تے میرا منام چلے آئے اللہ نے اپنی امتی دکھ درد سناون چلے آئے اللہ نے اپنی امتی دکھ درد سناون چلے آئے نل دید پیاسے ریشیاں نو دیدار کرامن چلے آئے اجماہی ساڈا ریشم تے میرا منام چلے آئے اللہ رب العزت حمد و ثنا و درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم و بعد واجب الاحترام ملوک محترم علماء کرام نعت خانان شیری لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرینوں سامعین و سامعات اجداء فقیدہ اجتماع بسلسلہ محفل معراج النبی صلی اللہ علیہ وآلہ وسلم شہینہ دے شہر سرگودہ دے اندر لکھا تبدیل دے میں انتہائی شکر گزارا تمام منتظمین محفل بٹی برادران دے
بھائی اللہ دیتا صاحب، بھائی محمد منظور صاحب، بھائی جوید اقبال بٹی صاحب، برادری عزیز جناب غلام مرتضیٰ بھٹی اور انہاں دے دیگر تمام معاونین جنہوں نے اس محفل مبارکہ دے اہتمام فرمایا، منوں اور آپ باب نبی کریم علیہ السلام دے ذکر خیر دا موقع میسر فرمایا۔ دعا ہے کہ رب تعالیٰ نبی کریم علیہ السلام دی شب معراج دا صدقہ حضور دی شب میلاد اور شب ہجرت دا انہاں راتاں دا صدقہ جنہی نبی کریم نے غار سعود دی غار معراج گزاریاں، اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑھے سارے مال کے ذریعے نجات بنائے۔ قربتبار دی تمام علاقے کو آپ احباب جوک در جوک، موج در موج، ذوق در ذوق تشریف لے آئے ہو۔ محمد عدنان میرا تو بہت بڑا قافلہ یقیناً لے کے تشریف لے آئے۔ چند دن بعد 15 مارچ انشاءاللہ محمد عدنان بھی محفل بھی آ رہی اور بہت زیادہ محنت بچت فرما رہے انشاءاللہ العزیز بھی تشریف لے علاقے دے اندر خوبصورت محفل ہوگی، یقیناً تو پھر تشریف لے آؤ گے سارے انشاءاللہ۔ آگے نہیں ادھر چڑھا چلے میں تو ساں اتارن واسطے جانا ہے۔ ماشاءاللہ بٹی صاحب ہمیشہ مسکرانا چہرہ، اللہ تبارک و تعالیٰ دونوں خوش رکھے۔ بھائی جان بھی قافلے تو اپنی صورت جناب بھی تشریف لے آئے، اللہ رب العزت سارے دونوں جانا قبول فرما کے ذریعے نجات بنائی۔ علامہ محمد ناظم حسین حسین صاحب بھی ماشاءاللہ تشریف لے آئے جناب، اللہ تبارک و تعالیٰ قبول فرمائے۔ محمد عابد جلالی صاحب نے اپنی نخابت دل قدیم اللہ تعالیٰ نے محضور فرمایا۔ رسول رحمت صلی اللہ علیہ وسلم دے نطق اور حدود لحن و صدقہ، اللہ تمام دے نطق اور لحن دے مزید برکات نصیب فرمائے۔ جتنے قدم چل کے آئے، جتنے قدم چل کے جاواں گے، اللہ سانو سارے نو ہر قدم تے نیکی عمل دا خیر عطا فرمائے۔ نوجوان علماء ماشاءاللہ تمام جامعات دے تشریف لے کے آئے، اللہ رب العزت انہیں متین دی خدمات اور نبی پاک دے عشق دی دولت اللہ زوال نصیب فرمائے۔ خوبصورت اہتمام، لائٹنگ خوبصورت، ماشاءاللہ ذوق بھی خوبصورت لے کے توزی تشریف فرماؤ۔ غلامانو اپنے آقا دا میلاد انجی منونا چاہیے رہے۔ گرامی قدر حضرات، میراج شریف دماغ مکرم اور عنوان میں میراج النبی صلی اللہ علیہ وسلم، لفظ میراج لفظ عروج کی مشتق ہے۔ عروج دمانی بلندی، شب معراج اللہ نے اپنے محبوب نو بلندی عطا فرمائی جنہیں رب نے کسی نبی نو بھی عطا نہیں فرمائی۔ نبی کریم علیہ السلام کی ذات پاک دیاں تین جہتانے، ایک بشریت مصطفیٰ، ایک نورانیت مصطفیٰ اور ایک حقیقت مصطفیٰ۔ بشریت مصطفیٰ نو تے ابو جہل نے بھی دیکھیا، نورانیت مصطفیٰ نو حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے دیکھیا۔ حقیقت مصطفیٰ کے بارے سرکار نے فرمایا لم یعرفنی حقیقتا غیر ربی یا ابو بکر، فرمایا کہ اے ابو بکر میری حقیقت نو سوائے میرے رب دی جان کوئی نہیں سکتا۔ شب معراج اللہ نے اپنے محبوب کریم علیہ السلام کی ہر صفت نو معراج کرائی۔ مسجد حرام تو لے کے مسجد اقصی تک یہ بشریت مصطفیٰ دی معراج، مسجد اقصی تو لے کے سدرۃ المنتہا تک یہ نورانیت مصطفیٰ دی معراج، اور سدرۃ المنتہا تو لے کے عرش کے پار تے لامکانی حداں تک یہ نبی پاک دی حقیقت دی معراج۔ اللہ نے ہر نبی نو معراج کرائی، مگر دیگر انبیاء کی کہ حضور دی معراج بھی اتنا ہی فرق ہے جتنا حضور دی تو انہاں دی ذات اور مقام دے اندر فرق ہے۔ اللہ رب العزت نے قرآن مجید کی تقریباً 34 یا 36 آیات اپنے محبوب کریم علیہ السلام دی معراج کی قرآن پاک کی فرمائی۔ میں جڑی آیت مبارکہ پڑھی کہ نبی پاک علیہ السلام دی زمینی معراج دا تذکرہ ہے۔ بعض لوگ کہتے ہیں کہ اللہ کریم نے اپنے محبوب نو خواب وچ معراج کرائی، بعد کہتے ہیں کہ نبی کریم معراج کرن گے مگر حضور جبریل نو ویکھ کے آ گئے۔ بعد نے کیا کہ اللہ رب العزت نے اپنے محبوب نو صرف روحانی معراج کرائی، جسمانی معراج نہیں کرائی۔ اہل سنت و جماعت موقف ہے کہ نبی کریم نو اللہ رب العزت نے جاگدیاں جسمانی تے اپنی زیارت والی معراج عطا فرمایا۔ یہ تے انشاءاللہ گفتگو عرض کرانگے۔
حضرت شیخ نجم الدین کبریٰ رحمت اللہ علیہ، حضرت امام راضی رحمت اللہ علیہ دے مرشد کامل آپ دی بات وچ چند لوگ آئے تے کہنے لگے کہ اسی نبی کریم دی معراج نو نہیں مانتے، کیونکہ ایک انسان اپنا جسم لے کے آسمان دے دروازہ کوئی نہیں تے کیویں گزر سکتا ہے؟ حضرت شیخ نجم الدین کبریٰ رحمت اللہ علیہ نے فرمایا کہ مینوں مسجد دے کمرے چ بند کر دیو۔ لوگوں نے آپ مسجد دے کمرے چ بند کر کے دروازے دا تالا لگایا تے حضرت شیخ نجم الدین کبریٰ رحمت اللہ علیہ مسجد دی دیوار دے وچوں باہر نکل آئے تے کدے اندر جاندے نے، کدے باہر آندے نے، کدے اندر جاندے نے، کدے باہر آندے نے تے نالے ارشاد فرماندے نے اے موسیٰ دی گل نہیں، اے حضور دی گل ہے، اے دور دی گل نہیں، اے بڑی دور دی گل ہے۔ او جڑی بڑی دور دی گل ہے میں اس گل ول ٹرن لگا۔ ہن پڑھا میں قرآن بھائی پتہ دو کتاب تسی سن چکے، ثنا خان نے بھی سنی، دور دور تو آئے کوئی بیرے تو آ گیا، کوئی ماشاءاللہ خوشاب تو آ گیا، اے ماشاءاللہ وادی سون تو آگے بھائی نہیں صاحب کافرہ لے کے میں کہ اے ماشاءاللہ ٹوبہ ٹیک سنگ دلہ کے پیر محل تو درویش میں آ گیا کہ اے منو کی کہن گیا سی صاحب بڑے کلو بندے سرگوتے والے بولے سبحان اللہ عزت کا معاملہ ہے بھائی جی تو سائنگی دی سبحان اللہ فرمانی تھی تو میں نے فون تے دس دے میں فون تے تقریر سنا دینا تو اس کی میں تو میسیج ہے سبحان اللہ کر دے تو اسی بولو بلا سبحان اللہ جی میں سرگوتے والے بولتے سرگوتے والے بولتے میں آگے بھی آیا بھائی جو میں سرگوتے سبحان اللہ حضور دے ذکر تے بولی جاتی ہوں جو فرماؤ ثواب دی نیت سمجھتے اسٹیج والے تو سے میرا ساتھ دینا تھی انشاءاللہ پھر سارے محبت فرمان گے اپنا بھی نال دے بھی ہاتھ چوک کے بولو سبحان اللہ زور تو سن کوئی نہیں لگایا زور لگاؤ تو بولو سبحان اللہ دعا کرنا جی میں ہمیشہ کرنا ہر تقریر تو پہلے میں مسافر اللہ میری دعا قبول فرمائے سارے علماء آمین فرمان قبول ہو جائے یا اللہ جڑا سارے تو اچھا بولے اس سال اپنی امین اللہ حاضر کر کے آوے جڑا اس کو اچھا بولے رمضان شریف اپنے ابو نال عمرہ کر کے آوے جڑا اس کو اچھا بولے اج رات سوئے تے معراج والے نبی دی رات دا صدقہ انہوں حضور دی زیارت جڑا اس کو اچھا بولے تیرا کی جاندا انہوں جاگ نہیں اج سرکار دی زیارت نصیب ایک دن اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ کی جی منو بھی معراج کراؤ اللہ نے فرمایا پتھر دے کھڑے ہو جاؤ ہن اللہ دے نبی حضرت ابراہیم پتھر دے کھڑے ہوئے کہ پتھر نے پرواز کی تھی اللہ نے قرآن مجید اس پرواز دا اس معراج دا ذکر فرمایا سنیے قرآن اللہ نے رضا فرمایا وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُؤْمِنِينَ اللہ دے نبی ابراہیم علیہ السلام پتھر دے بیٹھ کے پرواز کی تھی تھوڑا جہا گناہی دے گیا زمین والا ویکھے آئے نظر پئی ایک بندہ گناہ پیا کردا ہے عرض کیتی اللہ اینو مار دے او بندہ مر گیا تھوڑا جہا بلند ہوئے زمین والا ویکھے آئے ایک ہور انسان گناہ کردا ویکھے آئے عرض کیتی اللہ اینو بھی مار دے او بھی مر گیا تھوڑا جہا بلند ہوئے ایک انسان گناہ کردیا ویکھے آئے عرض کیتی اللہ اینو بھی مار دے او بھی مر گیا اللہ فرمائے ابراہیم زمین سے چلا جاؤ عرض کیتی اللہ بندے گناہ کر دینے میں تیرا خلیل ہوں میرے کلوں بے کے برداشت نہیں ہو جاؤ اللہ فرمائے تو آج بیکھنا ہے میں روز بیکھنا ہوں اللہ نے فرمائی ابراہیم معراج کرنے آیا ہے گناہگار مروائی جا رہے ہیں ایک میرا کملی والا معراج کرنا نہیں کیونکہ گناہگار مروائی جا رہے ہیں انہیں بچائی جانے پتہ چلیا معراج تے وی تیری میری بخشے کا بہانہ ورنہ اوتھے تے ملاقات ہر لمحہ ہی ہوندی اے تے میری تیری بخشے کا بہانہ اللہ نے اپنے محبوب نے فرمایا کہ لیلم من المسجد الحرام الى المسجد الاقصی رات نو معراج کرائی
گودا دے نوجوانوں عشق پاویں مجازی ہوے پاویں حقیقی ہوے محبوب راتاں نوں ملدے صاحب روح البیاں فرماتے ہیں کہ رات ملاقات واسطے ہوندی ہے اور شب معراج گواہ کے محبوب راتاں نوں ملدے تائیوں تے رب قرآن چ بار بار کہندا جاگو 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 انہیں کدے بھی سون والے دی تعریف نہیں کیتی انہیں جدوں کیتی ہے جاگن والے دی تعریف کیتی سبحان اللہ کیوں معراج کرائی ایک علیحدہ عنوان ہے مگر میں ایک دو بات عرض کر کے گزر جاواں اچانک نبی کریم علیہ السلام کی توجہ اپنی امت کے گناہوں وال چلی گئی تے گناہ ویکھ کے خیال آیا کہ یہ دوزخ چ نہ کدھر سڑ جاون وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا یہ پل صراط تو کیویں گزرن گے غم ہوے تے نیند نہیں آندی کیونکہ نیند تے سکون کا نام ہے کون ہے دیوالی نے اپنی مزمل والی چادر تے کمبل لئی تے حضور مدثر اپنے جمال ہی اپنے جمال میں مدثر کی چادر دے نیچے چھپایا تے میرے نبی لیٹ گئے تے اکھاں چ اتھرو میرے امت دا کی بنے گا میرے امت دا کی بنے گا انہیں گناہاں دی پھنڈا جو کہ پولیس رات تو کیویں گزرن گے اے یار پریشان ہوئے تے جگری یار ہوئے نا تے او کہندا اٹھ یار آ میں تینوں سیر کرا کے لیا ہاں تیرا ذہن بدل جاوے کوئی نظارے میں کھا کے لیاواں تیرا پریشانی ختم ہو جاوے کولین والی پریشان لے جنے اللہ فرمایا جبریل عرض کیجیے اعلیٰ حکم ہے فرمایا جو میرا کملی والا دکھی ہے عرض کیجیے اعلیٰ کی حکم ہے اللہ فرمایا جا پیغام لا جاؤ نالے اکھی مزار دے جانا والے آؤ اللہ فرمایا دکھی نہ آؤ کالی کملی دی پھکر مار لائے امت دے گناہ کالے لے کالی رات میں اپنی لا لینا آجا عرشہ سے گل کریے کہ میں آکھے گئے ہوئی کرنا عرشہ سے کالی کملی دی بکر مار کے گرامی قدر حضرات ادھر سرکار لیٹے نے آرام فرما رہے کہ ادھر اللہ نے جبریل نے فرمایا جبریل آج جنت سجا دے تے دوزخ بجا دے سبحان اللہ جب اور بولو تو انہوں نظر نہ لگے سبحان اللہ بھی نہیں چکنا مت کدھر کوئی شہید ہی نہ ہو سبحان اللہ سبحان اللہ بولنا کوئی ہر بندے دے واسطہ روک دے سبحان اللہ ثواب دی نہیں سمجھ کے بولو سبحان اللہ یہ درو سنتے نہیں جڑے کدے سنتے ہی نہیں سبحان اللہ ادھر تیاری اگے اینا جاگ دینے کہ رحمت تھپکیاں دے کے سنا دی ہے اللہ فرماتا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا اللہ فرماتا مزمل دے بکل والے کا دے سوں بھی جایا کر ادھی رات آرام تے ادھی رات قیام کر لیا کر اگے سوندے نہیں اللہ کے اندر سو جو سوندے نہیں میں رات 2 بجے انگلینڈ دی فلائٹ ہوئے تے نیند آندی رات 1 بجے عمرے تے جانا ہوئے تے نیند نہیں آندی تے پتہ بھی یہ جانا ہے سبحان اللہ اگے سوندے نہیں تے آج سبحان اللہ آج سو گئے آج پتہ بھی یہ جانا ہے جتے رات ہی جاگب دی پر آج سو گئے اگے سوندے نہیں آج کی بھی سونے آج تے ملاقات دی رات آج ملاقات دی رات آج تے جاگب دی رات ساری زندگی دیا راتیں جا کے گزاریاں جاگن والی سو گئے فرمایا ایک موسیٰ کلیم نے تیرے ہڈیاں چکے کہنے ربے آرنی ربے آرنی ربے آرنی یا اللہ جلوہ بھی کھاؤ جلوہ بھی کھاؤ جلوہ بھی کھاؤ فرمایا میں لوکاں نوں دسنا جانا کلیم ہو گئے تیرے ہڈیاں چک کے اپنے جلوہ بھی کھاؤ حبیب ہو گئے تیرا چادر جان کے سو جائے تے آنکھیں بے سمجھے تے جگا کے لے جائے سبحان اللہ میں دسنا چاہنا کلیم تے حبیب دا فرق اوتھے تیاریاں شروع ایتھے آرام فرما رہے سبحان اللہ اتوں آواز آ رہی نے جا جبریلا تو یار لیا جا جبریلا تو یار لیا
کرتا یار محبوب دے سوگے ہن یار محبوب دے سوگے وہ سجدہ کرتا کی کرتا جبریلا یار لیا ساڈا دید کرن نو جی کردا ادھر آرام فرما رہے تو ادھر فرما رہے جے جنت سجاؤ تو دو دس بجاؤ جبریل دوڑ دوڑ تیاریاں کر رہے کہ فرشتے پوچھا قیامت آؤں لگی ہے فرما قیامت نہیں خدا دا ماہی آمن لگ جائے سبحان اللہ فرشتے جبریل امین پوچھتے ہیں استاد جی صدیاں گزر گئی ہیں سماہی دی اوڑی کر دیا سبحان اللہ کنی دیر واسطے آمن گے کنے سالاں واسطے 18,000 سال دا سفر ہے کتنے سالاں لے فرمایا سالاں دی گل نہ کرے جے بس لیلن ایک پوری رات بھی رات دا چھوٹا جا حصہ سبحان اللہ اتنا چھوٹا حصہ کہ جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم معراج کر کے آئے تو انہیں یاد ہے کنڈا پہ اجے ہلدا سی پانی اجے چلدا سی سبحان اللہ سبحان اللہ یعنی جڑے بستر مبارک چ اٹھ کے گئے وہ اجے انج گرم جویں ہن کوئی اٹھ کے گیا ہے جڑے پانی نہ وضو فرما کے گئے اجے انج پہ چلدا سی جویں ہن کو وضو کر کے گیا جڑا دروازے دا کواڑ کھول کے گئے او دروازے دی اجے کنڈی انج پہ ہلدی جویں کو ہن گیا ہے سیرت حلبیہ تے لکھیا حضرت والد بھی لکھیا کہ نبی کریم معراج کرن چلے تے ایک درخت دی ٹہنی نو میرے نبی دا امامہ شریف لگ گیا وہ ٹہنی پی اجے ہل دی ہے تے میرا نبی عرشاں فرشاں دی سیراں بھی کر رہا ہے سبحان اللہ میں آسان کر کے عرض کرا اللہ نہ کرے ہن جا کے کو پیچھے مین سوئچ بند کر دے لائٹنگ بند ہو جائے گی ساؤنڈ سسٹم بند ہو جائے کیمرے بند ہو جائیں گے تسی فیکٹریاں کام کر دیو مشیناں چل دی ہے کدھر کپڑا بن رہے دھاگا چل رہے مشین چل رہی کوئی کسی لوہے والی فیکٹری کو کسی بھی کام کر دیو گے مین سوئچ آن کیتا جاوے تے پھر چل دے آف کر دیتا جائے بند ہو جاندی 2 سال 5 سال 10 سال مین سوئچ بند رکھو ہر چیز اپنی جگہ رکی رہے گی مگر جو ہی مین سوئچ آن ہوئے گا لائٹ بھی چل پوے گی ساؤنڈ بھی چل پوے گا لائٹنگ بھی چل پوے گی کیمرے بھی چل پڑ گے میرا نبی کائنات بھی جان ہر اے جہاں چھڑ کے اس جہان گئے نا ایک کنڈی بھی رک گئی پانی بھی رک گیا ٹہنی بھی رک گئی جان واپس آئی کنڈی بھی ٹر پئی پانی بھی ٹر گیا جان ہے وہ جہان کی جان ہے تو جہان ہے رات تھوڑی نہیں بس رات تھوڑے جے حصے لے آواں فرشتے نے عرض کی دی اللہ چھوٹی جی رات نہ کی بنے گا اللہ نے فرمایا فرشتے رات کنے بنایا عرض کی دی اللہ تو بنایا اللہ فرمایا پھر کون طلوع کرے گا عرض کی دی اللہ بھی تو سب طلوع کرنا ہے اللہ نے فرمایا فرشتے رات بھی آپ بنایا دن بھی آپ بنایا نہیں اساں کیڑا کدھر لے جانا ہے یا تو سدرا چپ لے دے ہو رات مکر دے وگے نہ واپس جانا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک گرامی قدر حضرات رات چھوٹا جا حصہ اللہ نے نظام کائنات موقوف کر دیتا یوم نطوی سماء فقطی سجل للکتب تیہ زمانی تیہ لسانی اور تیہ مکانی یہ اولیاء نو اللہ نے طاقت عطا فرمانی ہے بعض اولیاء نو ادھے تے میں بحث نہیں کرنی ایک علیحدہ عنوانے ادھر تیاری سبحان اللہ سبحان اللہ دروازہ کھٹ کے تو پوچھی کون بچہ کے دس جی فلاں بندہ ملن آیا تو ان کہہ دے جی جاؤ گھر کوئی نہیں گھر کوئی نہیں دروازہ کھڑکے کے بعد مہمان ایسے بھی ہوتے انہوں نے نام سن کے آنکھی دے کے انہوں ڈرائنگ روم میں بٹھاؤ کہ میں تھوڑی دیر بعد آیا
دروازہ کھڑکیا تے پوچھا کون؟ آکھیا فلاں۔ آکھیا آ جاؤ تہاڈا اپنا ہی گھر ہے۔ سبحان اللہ۔ کچھ انج دے بھی مہمان ہوندے نے انہاں کول پہلے ٹائم لیندے تے کچھ انج دے بھی ہوندے نے ٹائم بھی لیندے تے آکھدا جی اسی لین بھی آواں گے تے چھڈ کے بھی۔ سبحان اللہ سبحان اللہ اتنے پہلے ٹائم لیا گیا۔ سبحان اللہ۔ جبریل عرض کی مہمان بڑا لڑ لائے تھے سواری، آخیا سواری بھی لڑ بھی رکھا۔ سبحان اللہ۔ تو سونا مہمان ہوئے سواری ہوئے بھی ہونی چاہیے نا بھائی، حفظ مراتب ہے نا۔ اللہ نے فرمایا میں تو پتا سی میرے یار نے معراج کرانا آنا ہے، میں 40,000 براق بنا کے جنت میں چلے جنتی سواری براق برق جو نکلیا، برق دا معنی بجلی۔ بٹن آن کریے تے بجلی کھڑے ویلے بٹن وچوں لائٹ تک آ گئی، پتہ نہیں چلدا۔ حضور نے فرمایا براق بھی اتنی تیز رفتار نہ چل رہی کہ جتھے تک اودی نظر جاندی ہے اوتھے تک قدم جاندا ہے، جتھے تک قدم جاندا ہے اوتھے تک نظر جاندی ہے، نظر بر قدم تے قدم بر نظر۔ سبحان اللہ۔ اتنی تیز رفتار سواری۔ اللہ نے فرمایا میں 40,000 براق بنا کے جنت وچ رکھے نے، جا جبریل جڑا سونا لگدا نا او میرے ماہی واسطے لے جا۔ جبریل فرماتے نے میں جنت وچ آیا تے ویکھے 40,000 براق تے ہر براق شوخی وکھارے، ہر براق پیار پیا کر دے اپنی طاقت تے شوخی وکھارے کہ میں پسند آ جاواں۔ جبریل فرماتے نے میں دیکھدا جدوں جنت دی نکر وچ گیا نا ایک کمزور جا سکھا جا تے او جنت دی نکر وچ گوڈیاں تے سر رکھ کے نا تے زارو کتا روئی جاوے تے روئی جاوے۔ سبحان اللہ۔ جبریل دے قریب جا کے فرمان لگے تیری برادری خوشیاں مناندی تے تو تے رونا، تینوں کملی والے تے اون دی خوشی نہیں۔ او براق نے انج کر کے سر چکے تے جبریل وال ویکھیا تے کہنے لگا جبریل او بھی چاہندے نے کملی والے راضی ہو جائے تے میں بھی چاہنا میں کملی والے راضی کر لواں، پر فرق ہے نا کوئی ہنس کے منا لیندا تے کوئی رو کے منا لیندا۔ سبحان اللہ۔ او کسے ویکھیا کہ محمود غزن بھی بادشاہ نا مدینہ طیبہ دی گلی وچ اپنے کندھے تے مشک پانی تے لٹکا کے نا تے گلیاں چ پانی تے ترونکے لگاوے، بخاریاں پیا کرے گلیاں تے فقیراں والا لباس۔ کسے ویکھیا کہ یمن دا بادشاہ قریب تو گزریا تے اونے شاہی لباس پہنیا، سر تے اونے کلاه بادشاہی رکھی ہے، اونے بادشاہی تاج سر تے رکھیا تے اے دائیں بائیں غلام تے بڑے مروٹو کول مدینہ دی گلی جو گزریا۔ وہ بندہ دوڑ کے گیا تے انہیں آکھیا محمود غزنوی تو بھی بادشاہ ہے، وہ بھی بادشاہ ہے، تو فقیر بن کے مصطفیٰ دی گلیاں چ پانی دیا بخاریاں پیا کرنا ہے تے او بڑے کرو پھڑ دے نال مدینہ دی گلی چ گزریا۔ محمود غزنوی کہنے لگا نیت میری بھی چنگی ہے تے نیت تو بھی چنگی ہے۔ آکھیا تیری نیت کی ہے؟ آکھیا میری نیت ہے تے کملی والیا ویکھ رہے جڑے دنیا دے شہنشاہ ہوندے نہیں نا او تیرے در دے فقیر ہوندے نے۔ سبحان اللہ۔ وہ بندہ دوڑ کے جا کے یمن دے بادشاہ نو روک کے کہندا او محمود غزنوی او بھی شہنشاہ تے تو بھی شہنشاہ، او فقیر بن کے تو کرو فرنا جا رہے ہیں، فرق کیوں ہے؟ وہ کہنے لگا او دی بھی نیت چنگی تے میری بھی چنگی۔ پوچھا تیری نیت کی ہے؟ کہنے لگا میں تے لباس پا کے مدینے آیا، کملی والا ویکھ لے تیرے صدقے تیرے نوکراں نو رب نے کیڑیاں شاناں عطا کیتیاں۔ نیت اپنی اپنی کوئی ہنس کے منا لیتا تے کوئی منا لیتا۔ کیا بات ہے؟ وہ بھی چاہتے ہیں یار راضی ہو جائے، میں بھی چاہنا کاش میں پسند آ جاواں، پر اتنے رون والے بڑے کدے اپنے بیڑے چ غور کیتا جے 5-6 بچے ہونا تے جیڑا بچہ جلدی رو پیندا نا ماں او دا بڑا خیال رکھدی ہے۔ او بچہ گھر نہ ہوے تے ماں نے کوئی چنگا چوکھا پکایا ہوے نا تے او دے واسطے چنگی موٹی ماں سنبھال کے ٹھک کے بچے تو چھپا کے رکھ دیندی ہے۔ کیوں؟ اے رو پیندا ہے، اے رو پیندا ہے۔ تائیوں میرے نبی نے فرمایا اب کوفہ علم تب کوفہ تباکو، نبی کریم نے فرمایا رویا کر رونا نہ آوے تو رون والا منہ بنا لیا۔ شیخ سادی نے فرمایا بچہ روے نہ تو ماں بھی دودھ نہیں دیتی، بچہ کھیلتا روے ماں پرواہ نہیں کرتی، بچہ روے تے ماں گلے چلا کے دودھ پلا دیتی۔ کیوں؟ بچہ روے تے ماں دودھ دیتی ہے۔ فرماتے ہیں کہ دن بھی ہوتی رحمت دی لوڑ ہے نا کہ من جاوے کدے کدے تو بھی رو کے بکھایا۔ انہاں دے ہاسے منگن والے کدے رات دے پچھلے پیر دا رونا بھی مانگو۔ اتنے رون والے بڑے پسند نے، اتنے او پسند نے جڑے رو پیندے۔
اللہ دے نبی حضرت شعیب علیہ السلام اینا روتے سن کہ آپ دی اکھاں دی بینائی چلی گئی. ایک دن اللہ نے فرمایا کیوں اینا روتے ہو؟ جنت دی لوڑ ہے کہ دوزخ دا خوف ہے. اج کتنی نبی ہیں جنت ہے ہی میری تے میں دوزخ تو کیوں ڈرا؟ میں کیڑا کو گناہ کیتا ہے؟ نبی تے معصوم عن الخطا ہوندے نا. میں کیڑی کو گناہ تے غلطی کیتی جڑا تیری دوزخ تو ڈرا؟ اللہ فرمایا پھر روندے کیوں ہو؟ تے اکھا چترو تے رو کے عرض کیتی جے سچی پوچھے نا تے مینوں تیری یاد وچ رونا آئی جانا. اللہ نے فرمایا شعیب روئینا اب کی دیا یار یاران چپ کرا دینا تو مینوں کہنا روئینا. فرمایا شعیب روئینا جڑا میری یاد وچ روے مینوں سونا ہی بڑا لگا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. رون والے سونے لگے. حدیث پاک چاہتا ہے کہ گناہگار نو قیامت نو اللہ حکم دے گا کہ انہوں دوزخ وچ لے جاؤ. فرشتے ایک سیٹ کے نو دوزخ ول لے کے جاندے ہون گے کہ اودی اکھ دا ایک وال حشر دے میدان چ رولا پا دے گا تے کہے گا یا اللہ میں دوزخ وچ نہیں جانا، میں نہیں جانا. اللہ فرمائے گا بندے نو واپس لے آؤ. او واپس آئے گا تے اللہ کریم اودی اکھ دے وال نو پوچھے گا کہ تو کیوں شور مچائے؟ اکھ دا وال عرض کرے گا یا اللہ میں دنیا تو سنیا سی کہ جدی اکھ وچ خوف الہی دے نال ایک مکھی دے پر جنا اتھرو نکل آوے وہ دوزخ چ نہیں جاوے. اے تے میں مننا بندہ گناہگار سی پر ایک دن رویا سی تے ایدی اکھ چ نکل جا اتھرو نکل کے تے میرے نال لٹکدا رہیا تے میں گلا ہو گیا. عرض کرے گا یا اللہ یا تینوں جنت بھیجو جے میں دوزخ وچ جانا ہے مینوں دوزخ وچ نہ بھیجے آج میں دے دیکھو پھیلا ہے تے اتھرو دے نال گلا ہو گیا. اللہ فرمائے گا بندے میں جنت وچ لے جاؤ. او جنت ول ٹرے گا بادشاہ دے میدان تے رولے پے جان گے. دیکھو کتنا نصیباں والا ہے اینو اکھ دا وال ہی بچا کے لے جانا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری. جڑے چٹیاں داڑیاں والے بزرگ بابے بیٹھے تے لوگ کہندے نے کہ جڑا روے کم اودا ہی ہوئے. کدے رویا کرو. مینوں قسم ممبر والے رسول دے جڑے مصلیاں تے روندے نے وہ مقدراں تے نہیں روندے. اللہ نصیباں تے نہیں روندے جڑے مصلیاں تے روندے نے. او دی بارگاہ وچ کدے کدے ندامت تے کدے او دی محبت تے اتھرو بہتے. حضرت امام جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ بڑی پیار دی مثال لکھی. آپ فرماندے نے اے دیوا ہوئے نا چراغ، یہ چراغ دے وچ جڑی روئی دی پتی ہوندی ہے اونوں پانی نہ گلا کر دئیے تے اگ لگائیے تے لگ جائے گی نہیں نا. جیڑی چیز نو پانی لگ جائے اونوں اگ نہیں لگدی. فرماندے نے جے بچنا ہی نا اس اگ تو تے گلا ہو کے جاویں. سبحان اللہ. اتھرو نہ گلا ہو کے جاویں کیونکہ جڑی چیز گلی ہو جائے انہوں آگے نہیں لگتی. تو بھی گلا ہو کے جاویں اتھرو بہا کے دی بارگاہ چ جاویں. گرامی قدر حضرات او رو رہا. جبریل دے کندھے تے ہاتھ رکھ کے فرماندے نے تو کیوں رونا ہے تے کدوں دا رونا ہے؟ ہن تڑپ جاؤ گے میں تانوں عشق دی وادی چ لے چلا ذرا. سبحان اللہ. اجے مست نہ ہویا جے تہاڈی مہربانی میں جے شروع ہویا. سبحان اللہ. اس سفر معراج ایک سال لگ جاندے نے سنا دیا. میں تانوں بس کوشش کرنی ہے جلدی جلدی عشق والا معراج سناواں. تھکے تے نہیں؟ سبحان اللہ. کو بہت ٹائم نہیں ہویا بس میں تو کیتا جے پہلا شروع ہویا بھائی لمبا سفر میرا تہاڈا. میں تہاڈی سبحان اللہ دسنی ہے کہ تساں تقریر کیویں دی سننی ہے. سبحان اللہ. براق نے لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول. براق نے پوچھا کدوں دا رونا ہے؟ کہنے لگا مینوں تقریباً کوئی 40,000 سال گزر گئے. کتنے؟ کہنے لگا کہ میں نے 40,000 سال گزر کے میں محمد عربی دا نام سنیا سی. او دن گیا تے اج دی رات آئی میں محمد دیاں یاداں چ رہندا رہیا. اسی تے 5 نمازاں جس دن با جماعت پڑھ لئیے نا اس دن اپنے آپ نو ولی تے لوگاں نو دوزخی سمجھ.
نا ساڈے چ تکبر آ جاتا کہ میں بڑا وڈا نمازی ہاں، میں بڑا شریعت دا پابند ہاں تے لوگ کتنے دوزخی نے۔ انہوں پوچھو جنہیں 40,000 سال یاد دیا راما چلون دی گزر گئی، وہ تے نہیں آکڑیا۔ عشق جدوں محبوب دی بارگاہ تے آیا کردا نہیں، عشق جدوں بھی حسن دی بارگاہ تے آیا انہیں اے کہ سونیا کلی بھی تیری، کلی بھی تیری، میری اولاد بھی قربانی، جان بھی قربانی، میری دولت بھی قربانی، تے ہاتھ جوڑ کے عشق میں یہ کہ میں کو جی میرا دل ترسانا تے میں کیویں اس نوں ساری دنیا دے کمال ایک پاسے ادنا تے آلہ، ایک پاسے سب نور اجالا، ایک پاسے ناصر سب دنیا پر ساڈا کملی والا۔ اچھا بولیا جو سبحان اللہ۔ کہنے لگا 40,000 سال گزر گئے نا مینوں یاد نہیں رہا ہوڑی۔ عشق وچ اڑیک بڑی ضروری، جنہاں نوں کسے ماہی دی سکھ ہوئے نا، جنہاں نوں تانگ ہوئے کسے محبوب دی، جنہاں نوں صدر ہوئے کسے سونے دی، جنہاں نوں انتظار تے اڑیک ہوئے نا کسے سجن دا، وہ اڈیاں پیراں دیاں چک کے نہ تے پپاں پار اچھے ہو کے یارویاں نواں ویکھدے۔ میں اگے بھی عرض کیتا سی، میں پہلی بار جدوں مدینہ شریف گیا تے ناروال دے ایک ویسی صاحب میرے دوست نے کہہ لگیا سی صاحب میں تانوں ایک زیارت کرا کے لے آواں۔ میں گیا تے میرے ایک مقام تے کھڑا کر کے کہنے لگے آ وہ مقام ہے جتھے کھلو کے ہجرت والی رات مدینے والے حضور دا انتظار کرتے۔ میں پوچھا جی ایتھے کھلو کے انتظار کیوں کردے سن؟ اور کدھر کیوں نہیں؟ کہنے لگے آسی صاحب یہ مدینہ طیبہ دی سب تو بلند جگہ سی، ایتھے کھلو کے بڑی دور تک نظر آندا سی۔ میں اوتھے کھلو کے جدوں دور تک ویکھیا نا تے میں کہیا واہ وہ دیکھن والے ہو، کھلو بھی اونچی جگہ جاندے تے پھر بھی تسلی نہیں ہوتی تے اڈیاں اونچیاں کر کے پپاں پار ہور اونچے ہو کے یار دیاں اکھاں ویکھدے۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے نے میں کدے باغ وچ گیا تے پھلدار درخت تے ٹہنیاں لٹک رہیاں، فرماتے نے میں ویکھیا تے وچ ایک سرو دا بوٹا تے سیدھا ہی اکڑ کے کھلوتا، قریب جا کے فرماتے تیری برادری جھک کے کھڑی تو بڑا اکڑ کے کھلوتا ہے۔ فرماتے نے درخت کی آواز آئی محمد بخشا انہاں نوں یار مل گیا، مینوں اڈیکاں لگیاں ہوئیاں نے۔ صاحب نے اسی درخت دے نال ٹیک لگائی تے آپ نے شعر لکھیا، آپ فرماتے نے سرو آزاد حیران کھلوتا، پیر زمین وچ گڈے اونچا ہو رستہ ویکھے متا یار کتوں سر کٹے۔ یار دیاں اڈیکاں وہ کہنے لگا میں نے 40,000 سال گزر گئے نے اڈیکاں کر دیا تے رو رو کے بیائی آخنا محبوب
نہیں بتاؤ نے ایک گل پہلے سنا اڈیق ہوئے نا سچی یہ میری گل وہ سمجھے گا جڑا محفل کے حضور نو ویکھن آیا اڈیق ہے جڑی باہر ہوا پہ چلتی میری تھوڑی آواز لے کے پاؤں دے بندے کی طرح چم کے آکھے کملی والے میں اکھی ویچ کے آئی ہوں سرگو دے محفل ہوئی ہوندی ہے تے راتوں رات گزر گیا پر تیرے غلام اجے بھی تیریاں راواں پہ ہوندی حضرت امام غزالی رحمۃ اللہ علیہ نے فرمایا کہ حضرت ہود علیہ السلام کے دور ایک نوجوان سی جس کا نام سی ہود بڑا عبادت گزار اللہ نے فرمایا میں تیرے سے بڑا راضی ہوں کہ مانگ جو مانگنا انہیں عرض کی تھی میں آسمانی صحائف وچ پڑھے کہ رب دا نبی ہونا جس کا نام یوسف ہوئے گا تے حسن دے 10 حصے چ 9 حصے دا کلہ مالک ہوئے گا انہیں عرض کی تھی یا اللہ جی کو مینوں اجر دینا نہیں تو مینوں اس وقت تک موت نہ دے جب تک میں یوسف کی زیارت نہ کر لواں اللہ نے فرمایا مصر تے کنعان دے درمیان ایک کنواں جا اس کنویں چ آرام کر تے یوسف آوے گا سبحان اللہ 1200 سال یہودا نام دا نوجوان کنویں چ عبادت کرتا رہا کنے 1200 سال بولو ہن 1200 مینوں پتہ ہے میں کیوں کہلوارے اس سوال کہ تانوں پتہ لگے کیڑا سوکھا نہیں عشق سبحان اللہ انہوں کوئی عشق نو سوکھا نہ سمجھیا جی تے دل رکھی وانگ پہاڑا سبحان اللہ 1200 سال نوجوان کنویں چ عبادت کرتا میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں لمبی رو سبحان اللہ اے میں چھوڑے والی سبحان اللہ گزری سے بنیوں کی خبر لے آوے کون محمد سجدہ دور 1200 سال دے بعد جدو اللہ دے نبی یوسف پیدا ہوئے کہ ویران نے جدو پن کے رسید نال یوسف دے پیر کی رسی کٹی اللہ دے نبی یوسف علیہ السلام کنویں دے پانی وال جا رہے جبریل نے جنت تک لے آ کے قدماں دے تھلے بچھایا اللہ دے نبی یوسف علیہ السلام تخت تے بیٹھ گئے او یہودا نام دا نوجوان دیوار دے وچوں نکل کے تخت تے بیٹھ گیا آ فرمان لگے مینوں تے ویراں نے سدیا ہے تو کتھوں آیا ہے ہاتھ جوڑ کے کہن لگا نبی اللہ ویراں دا گلا نہ کری تینوں کھوج ویراں نہیں سدیا تینوں کھوج میریاں اڈیکاں لگے آیاں سچی آن ماہی چل کے آ جاتے یہ تو کو پوچھے گارے سور دے سب کو نو 550 سال گار چ نبی دی اڈیک کی سبحان اللہ پتہ چلے جدو عشق دی اڈیکاں سچی آن پھر ماہی چل کے آ جاتے سبحان اللہ میں تے گفتگو کردا رہیا تے پھر گل ساری ایتھے مک جاندی سبحان اللہ او برات کمزور تے ہڈیاں دی مٹھی تے سکیا پتہ کیوں عشق دیا 3 نشانیاں کیڑیاں رنگ زرد آہ سرد چشمے سر عشق دی پہلی نشانی صوفیاء نے فرمایا جنوں عشق لگ جائے دا رنگ زرد ہو جاتا پیلا ہو جاتا سوکھ جاتا عشق دراصل ایک بوٹی دا نام انہاں عشق پیچا کہندے نے اے پنساریاں تے سنیاسی لوگاں کول ملدی ہے او دا نام عشق پیچا اے جویں انگور دی بیل ہوندی ہے نا اے جویں انگور دی بیل کسے درخت دی دیوار تے چھا جاندی ہے اے عشق پیچا کہ بوٹی تے بیل ہے اے درخت تے چھا جاندی ہے پر اے دا کمال ہے جڑے درخت تے چھا جائے اونوں سکا دیندی ہے عشق نو بھی عشق اس واسطے کہندے نے جدے تے چھا جائے اونوں سکا ہی دے سبحان اللہ رنگ زرد
آہ سرد عشق دی دوسری نشانی ہے جنہوں عشق لگ جے ہو کے بردہ ہے ٹھنڈیاں ہاواں بردہ ہے حضرت باجدید بستانی رحمت اللہ علیہ خواجگاں امام نقشبند سنجد آپ جا رہے تھے راج درویش بیٹا انہیں ہوکا ماریا خواجہ باجدید چیخ مار کے بے ہوش ہو گئے اٹھے اس بابے نے فرما لگے میری عبادتاں تو لے لے ہوکا میں نو دے دے عبادتاں دے کے ہوکا مانگنا ہے فرمایا کہ اللہ حصہ ماتے دینے آدھے انہوں تے کسے دی پرواہ نہیں وہ قیامت میں میری عبادت قبول نہ کرے تے میں کی کر لینا ہے پر میں اپنی ولایت نگاہ نال ویکھے اے بابے فرشتے ہوکا مارے خدا دا عرش ہلا کے رکھ دیتا عاشق دا ہوکا میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے نے ہنجو ہاڑے تے ہوکے جڑا میرے یادیاں یاداں جو روتا ہے میں تنوں پتہ لگ جائے تھے مارے تھے رون والے پسند نے اج کی پیالا سونا ہی نہیں حسن بھی کوئی نہیں جوانی بھی کوئی نہیں اج کی پیالا باقی سونے سونا کوئی نہیں کیوں جوان ایک دن اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام جب مصر کے بادشاہ بنا جنگت گزرے جبریل لفظ دی نبی اللہ فرماتا تکھاں دی کھلی دی اندر آ جاؤ آپ جب کھلی دی اندر گئے کمائی مڈیری چرخاں پہ قدمی ہے کہ مجھے دند بھی کوئی نہیں حسن بھی کوئی نہیں جب کہتے ہر کہنے دے مائی کہنی ہے یوسف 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 اللہ نے فرمایا یوسف مائی دنال لے جاؤ کہ میرا جامع نکاح کرو اج کی دیانا مائی کون ہے فرمایا یہ زلیخا ساری زندگی تیرے نال پیار کے گزار دیتی ہے اج کی دیانا جب جوان سی ملکا سی جب حسن دی خاجدہ سی ایدو ایدے والے ویکھے آ نہیں اج وڈیری ہو گئی مجھے دند بھی کوئی نہیں میں آج کیوں قبول کر لوا اللہ فرمائے یوسف تو ہاں کر جوانی اسائی دینی جب یوسف نے ہاں کی تھی زلیخا جوان ہو گئی اللہ چلے آج تو ماہی قبول کر لیں جوانیاں بھی آ جاندیاں ناز بھی آ جاندے اور نخرے بھی آ جاندے جب ماہی قبول کرن اللہ فرمائے جبریل اس براق نو کہہ دے کہ یار میں قبول کر لی جوانی اسائی دینی نعرہ تکبیر نعرہ رسالت ہاتھ اٹھا کے بولو نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری پتہ چل گیا جو پیا من بھائے سہاگن وہی ہے بس جب چجیاں تے کوجیاں نو قبول کر انہاں ورگا پھر سونا کوئی جنوں ماہی قبول کر اللہ نے فرمایا جبریل اینو لے جا جڑا میرے یار نے یادہ چ روندا جبریل اودے کان وچ آکھیا اٹھ جنوں ماہی قبول کر لے جبریل فرماندے نے خوشی نال اٹھ کے اپنے پر چھڈے کہ میں رب دی پوری جنت وچ چھاتی مار کے ویکھیا اودے جڑا براق سونا پوری جنت وچ کوئی نہیں ماہی قبول بس سجا لیا 70,000 فرشتیاں دا جلوس نال دی اسرافیل کہنے لگے ماں بھی نال جاؤں آگے کیویں آئے پھر ایک لمبی تقریر ہو جانی بس آگے میرے نبی دے دروازے تھے اندر حضور آرام فرما رہے تھے جبریل فرشتیاں دا جلوس لے کے آئے عرض کی تھی دروازہ کھڑکاواں فرمایا نہیں لا ترفعوا اصواتکم فوق صوت النبی اچھی آواز نہ ہو جائے کہ میرا محبوب بے آرام نہ ہو سبحان اللہ اکھا آواز دیواں کے دروازہ کھلے فرمایا نہیں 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 نا ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون انہوں نے تے نہیں نہ بلائی دا جی میں لوکاں نوں بلائی دا سبحان اللہ سبحان اللہ ماں دا پتر بولو سبحان اللہ نال دے دا ہاتھ چوکے بولو سبحان اللہ
آج میں شروع بھی نہیں کی ہے جیسے میں شروع کی نہیں میں کر دے تے سوچو پھر گل کتنے جا سی میں شروع بھی نہیں کی بس جبریل دروازے کھڑے آکھیا آواز بھی نہیں دینی تے دروازہ بھی نہیں کھڑکانا تے بغیر اجازت ہی لگا جاواں تسی دروازے تے کی لکھ دیو بغیر اجازت اندر آنا منع ہے اللہ نے قرآن وچ بورڈ لکھ کے لگا دیتا فرمایا یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوت النبی الا ان یؤذن لکم اللہ فرمایا ایمان والو بوا محمد بغیر اجازت اندر آنا ہونا ہے یہ اجازت ان کے گھر جبریل بھی آتے ہیں قدر والے جانتے ہیں قدر شان اہل بیت جبریل دروازے چ کھڑے یا اللہ آواز بھی نہیں دینی کنڈا بھی نہیں کھڑکانا بغیر اجازت تے میں کی کراں اللہ نے فرمایا جبریل چھت تے آ جا جبریل چھت تے آ کے عرض کی ہن کی کراں اللہ نے فرمایا فخرجان سقف بیتی اللہ نے فرمایا ہن سوراخ چھت وچ کر جبریل سوراخ کرن لگے عرض کی اللہ سوراخ کتے کرنا ہے فرمایا اوتھے کری جتھے میرے یار دا چہرہ سامنے ہوے عرض کی اللہ وجہ کی ہے سرگو کے والے کدے غور کرے آج ماں بچے نال پیار بڑا ہوندا ہے پر ماں سب تو زیادہ پیار اس ویلے ہوندا ہے جدوں بچہ ستا اٹھدا ہے ماں کتنے بھی کام کردی ہوے بچہ سو کے اٹھے چیخ مارے میں دنیا دے کام چھڈ کے بچے والا دوڑ دی ہے کہ ماں متھا چومدی نالے کہندی سبحان اللہ اس ویلے ماں بڑا پیار ہوندا جدوں بچہ ستا اٹھدا ہے اللہ فرمائے جبریل سلاخیا دے چہرے دے سامنے کری کیونکہ میرے یار نے اج ستا اٹھنا ہے کہ ماں دے ہے کوئی نہیں جب یار اٹھے گا میں ویکھ کے آپ ہی آکھاں گا سبحان الذی اسرا بڑی پاک میری ذات جنے تیرے جیسا سونا بنایا سبحان سراغ کر میرے محبوب دے مکھ دے سامنے کتنا کو سونا آئے گا جنہوں ویکھ کے رب آکھے سبحان اللہ مکہ ہے تے مکے چ محلہ ہے تے محلے چ ایک محلے سبحان اللہ یار آرام کر رہے تھے جبریل اوپر چھت چ سوراخ پہ کرے اچھا مینوں سچی دسو سرگودے دے پڑھے لکھے نوجوانوں کتنا کو سوراخ ہوے گا جے وچوں جبریل گزردا پتہ جبریل کتنا بڑا جبریل دے 600 پر میں کتنے 600 جبریل فرماتے ہیں میں ایک پر کھول دیواں تے پوری کائنات میرے پر دے سائے تھلے آ جاتی ہے سبحان اللہ جتنی دیر تک انسان اکھ جھپکدا ہے نا اتنی دیر چ جبریل امین علیہ السلام سدرۃ المنتہا تو لے کے زمین کی تحت سرات زمین کی پتال تک 70 چکر لگا لیتے ہیں اتنا بڑا جبریل پر اج چھوٹا جا سوراخ تے گزر سبحان اللہ آخیا تو گزر کے گیا آخیا میں جبریل بن کے سبحان اللہ در مصطفیٰ اتنے ہستیاں مٹا کے آئی ہے سبحان اللہ اتنے نوکر بن کے اتنے فقیر تے کمی مصطفیٰ دے بن کے آئی علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ جواہر البحار جو فرماندے نے کہ اللہ نے انسان تے جنات نو تے اپنی عبادت لی پیدا فرمایا مگر انما خلق لخدمت النبی صلی اللہ علیہ وسلم جبریل نو رب نے پیدا ہی محمد کی خدمت واسطے کیتا بہت بڑا دیوانہ ہے جبریل میرے نبی دا ادھے تے میں 3 جمعے پڑھائے نے کہ جبریل کتنا دیوانہ نبی پاک دے کہ اللہ دا محمد بچ گزر اندر چادر لے کے نا تو میرے نبی آرام فرما رہے عرض کی تھی کہ انہوں نے ہلا کے جگاواں کی آواز دے کے کہ چادر ہٹاواں اللہ فرمایا پروٹوکول ہے میرے یار دا اکھا کرنا کی ہے اللہ نے فرمایا جبریل میں تیرا سارا جسم نور کا بنایا تیرے ہونٹ میں ٹھنڈے کفور دے بنائے اس واسطے کہ میں راج دی رات یاد جگانا ہے
सुता दूर चले पिया तलियां किसदी खातिर अर्श परी दिया सजिया होइया शबे मेरा जिब्रील ने मुहम्मद के कदम चूम के दसिया सही सुनियो मैं भी सुननी पीरे बाबू फरमा जे तू चाहे वहदत रब दी चुम मुर्शिद दी तलियां याद रखियो असी चुमीए वलियां दे कबरां नूं ते मज़ारात नूं या बुजुर्गां दे हथ नूं ते बाग बेली साडे कहंदे ने शिरक हो गया शिरक ते फिर होवे जैसे चुम के इबादत समझते होंगे इबादत नहीं होता चुमना मोहब्बत होता बाप अपने पुत्र नु मां अपनी औलाद नु चुमे तो कोई इबादत नहीं ना कर रही क्योंकि चुमना इबादत नहीं होता चुमना मोहब्बत होता तेनू फिर अपने पुत्र की मोहब्बत मुबारक होवे सानू ਜਿਹੜੇ ਇਸ ਵਜ੍ਹਾ ਚੁੰਮਦੇ ਨਾ ਸਾਰੇ ਪੱਥਰ ਹੀ ਨਾ ਭਾਈ ਪੁੱਛੇ ਕਿਉਂ ਚੁੰਮਿਆ ਇਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅਸੀਂ ਤਾਂ ਸਾਰੇ ਪੱਥਰ ਤੇ ਨਹੀਂ ਨਾ ਚੁੰਮਦੇ ਇਹ ਜੰਤੀ ਪੱਥਰ ਹੈ ਬਾਬਾ ਆਦਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਜੰਨਤ ਚੋਂ ਨਾਲ ਲੈ ਕੇ ਐਸਾ ਨਹੀਂ ਕੋਈ ਜੰਤੀ ਸਮਝ ਕੇ ਚੁੰਮਦੇ ਹਾਂ ਅਸੀਂ ਵੀ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਕਦੋਂ ਚੁੰਮਦੇ ਹਾਂ ਅਸੀਂ ਵੀ ਜੰਤੀਆਂ ਨੂੰ ਚੁੰਮਦੇ ਹਾਂ भाई जन्नती पत्थर चुमिया जा सकता है ते जन्नती इंसान नहीं चुमिया जा सकता सुभान अल्लाह ਅਸੀਂ ਵੀ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਨਹੀਂ ਚੁੰਮਦੇ ਅਸੀਂ ਵੀ ਜੰਨਤੀਆਂ ਨੂੰ ਚੁੰਮਦੇ ਹਾਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ जिब्रील चुमे हम इधर तेला तबाह हो सके मुड़ वापस आओ मेरे नबी ए चादर मुबारक कटा के हुजूर फरमाते ने कौन ए साडा दरवाजा खड़ के सी पूछे ना कौन ते बाहरों आवाज होगी मैं ही हूं नबी करीम ने फरमाया मैं उठे करो जदों को पूछे कौन ते अपना नाम दसो सुभान अल्लाह अपने घर भी जाओ ते नाम दसो मैं ना कहूं सानू को पूछे कौन ते असि कहने मैं जिब्रील ने जदों हुजूर ने फरमाया कौन है जिब्रील मैं नहीं आखी हाथ जोड़ के कहता जी जिब्रील आया जी सुभान अल्लाह आओ जरा तसव्वुर च जाके मैं ते तुसी जिब्रील नु पूछे तो मैं क्यों नहीं आखी उन्हें आख्या जी मैं ही ते मार के आया ते जदों अल्लाह ने शैतान नु पूछा सी ना आदम नु सजदा क्यों नहीं कीता ते उन्हें आख्या सी अना खैरुम मिनहु मैं एदे नालों चंगा उन्हें पहली बारी मैं आखी सी जिब्रील कहता मैनूं ओदी मैं याद है मैनूं ओदी मैं याद है जेड़ा नबी दे बूहे मैं आखे ओ इबलीस बनदा है जेड़ा मैं मार के आवे ओ जिब्रील बनदा ताइयो बाबा फरीद ने फरमाया सी मैं अपनी नु मार के ते दुमी हथी कुट मैं अपनी नु मार के दुमी हथी कुट फिर भरे खजाने रब दे फरीदा दुमी हथी लुट सुभान अल्लाह पहले मैं अपनी मार अपनी हस्ती नु मिटा दे दाना जब तक जमीन दे विच जाके ते अपनी हस्ती ना मिटावे पौधा नहीं बनता फल नहीं लगदा पहले मिटना पैंदा सुभान अल्लाह जब तक मेहंदी पिस ना जावे उन्नी देर तक रंग नहीं देंदी पहले पिसना चाहिए मुंह तू कबला अंता मुंह तो मैं मार दे अपनी हस्ती मार दे अपनी ख्वाहिशात मार दे अपने नफ्स नु मार दे ए वलियां की कब्रां ते दीवे क्यों बाल दे इस बात है कि वो पहले ही मर गए सन ही मर गए मुंह तू कबला अंता मुंह तो नदियां फिर कब्रां भी जोंदी जिब्रील आख्या मैं मार के आया मेरे नबी फरमा के इधर आयो अर्ज की इन्नल्लाह अश्ताक़ इला लिक़ाइक या रसूल अल्लाह कमली वाले सारा जग रब वाल वेखे ते रब तकदा ही तेरे वाले अल्लाह ज़ियारत करना चाहता अल्लाह मुलाकात करना चाहता टाइम दो मेरे नबी फरमाया जी ठहरो जरा मैं तैयारी कर लूं थके ते नहीं सुभान अल्लाह हाथ खड़े करो सारे जेड़े जेड़े थक गए चलो हुन हाथ चौके बोलो मैं कुछ नहीं कहना सुभान अल्लाह मैंने बस चेक किया केड़ा केड़ा तवज्जो ना सो गया ते अगले साल रजाइयां हैं जरा इंतजाम स्टेज पे करके रखना है ना वास्ते क्योंकि ते आराम फरमाना दे ना केड़ा बोलना नौजवानों मूसा अलैहि सलाम जब अल्लाह दा दीदार करन गए ते अल्लाह ने फरमाया जी इंज करियो रात नु आया जी ठीक है फिर गए आखिर 40 रोजे रख के आओ 40 रोजे रख के हुन आज अल्लाह फरमाया 70 बंदे ना फिर 70 बंदे लेके
او جا رہے تے شرطاں من کے جا رہے، اے جا رہے تے شرطاں منوا کے جا رہے. سبحان اللہ سبحان اللہ. میں تینوں یہ پڑھیا کرنا وا قرب موسیٰ اور ہے، قرب محمد اور ہے، اور طور سینہ اور ہے، عرش معلا اور ہے، اور طور اور معراج کے حساب سے ہوتا ہے ایام اپنا جانا اور ہے، ان کا بلانا اور ہے، اپنا جانا اور ہے، ان کا بلانا اور ہے، اپنا جانا اور ہے، ان کا بلانا. براق تیار ہویا تے میرے نبی جدو تیار ہو کے نا تے او امامہ شریف جڑا نبی پاک نے معراج دی رات بدیا نا، جبریل عرض کیتی سی کملی والا اے ہوئے امامہ میں جنت جو لے کے آیا کہ آدم علیہ السلام دے تخلیق تو 12,000 سال پہلے 40,000 فرشتہ اس امامہ شریف دے کول کھلو کے روزانہ تیرے درود و سلام پڑھدا رہا. اسرافیل نے رکابہ پکڑیاں، حضور پاؤں مبارک پیچھے رکھے، فرمایا نا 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 تو مقدم فرشتہ انج نہ کر. انہیں عرض کی تھی سونیا میں رب دی بڑی عبادت کی تھی. ایک دن اللہ فرمایا مانگ کیوں منگنا ہی؟ میں عرض کی تھی یا اللہ جدو کملی والے میں راج کرنے واسطے ٹرنا تے یار دی سواری دیاں رکابہ پھڑن دی اجازت عطا کر. جدو جاؤ نا تے جاندے اپنے مقدرہ تے ناز کر دے جائیو. اور جیڑے مصطفیٰ دی سواری دیاں رکابہ پھڑن واسطے فرشتیاں نو ہزاراں سالاں عبادتاں کرنیاں پیندیاں نا، تو منگیا بھی نہیں تو محمد نے تینوں میں اپنی غلامی چ قبول کیتا. میرے نبی سواری تے بیٹھے کیویں بیٹھے پھر ایک لمبی داستان ہے یہ تے پھر کدے گفتگو کی پڑھنا ہوے سننا ہوے تے جمعہ انشاءاللہ سنیا جے. بس میرے نبی سواری تے بیٹھے تے سواری ٹری، سرور انبیاء کی سواری ٹری، باغ عالم میں باد بہاری چلی، یہ سواری سوئے ذات باری چلی، ابر رحمت اٹھا آج کی رات ہے. میرے نبی دی سواری ٹری نا، حضور فرماتے نے مررت بقبر موسیٰ فاذا هو قائم یصلی فی قبرہ. نبی کریم نے فرمایا میرا گزر حضرت موسیٰ دی قبر تے آیا، اللہ دے نبی موسیٰ اپنی قبر دے وچ نماز تے پڑھدے نے. فرمایا میں ویکھیا موسیٰ قبر دے وچ تے نماز پڑھدے نے. نوجوان موسیٰ قبر دے وچ نے، میرے نبی براق تے بیٹھ کے جا رہے ہیں. پھر بھی فرمایا میں ویکھیا موسیٰ قبر دے وچ تے نماز پڑھدے نے. میرے نبی نے غلاموں نوں دسیا تیرا نبی قبر دے پار رہ کے قبر دے وچ ویکھ سکنا ہے، او قبر دے وچ جا کے قبر دے پار بھی ویکھ سکنا. قبر چ کیڑی نماز پڑھ دے سن؟ قبر چ نماز ہوندی نہیں. پتہ لگیا نماز نہیں سن پہ پڑھ دے. فائدہ ہوا قائم یصلی فی قبرہ، سل دا معنی درود بھی ہوندا ہے. موسیٰ نے جدو سواری محمد دی ہوندی ویکھی تے اٹھ کے کھلو کے ہاتھ بن کے محمد تے درود و سلام پڑھا. سبحان اللہ سبحان اللہ. مسجد اقصی آ گئی. راج کی ہویا پھر کدے عرض کراں گا. مسجد اقصی 1,24,000 نبی سچے آئے. مجھے مرزا قادیانی نہیں آیا. سبحان اللہ. کیونکہ اتنے سچے ہی آئے. وہ بولو موتی علی سرکار. سبحان اللہ سبحان اللہ. نعرے پہ مار دے ہن بولو سبحان اللہ. میں سبحان اللہ. کتنی بڑی گل ختم نبوت دی کر گیا. تے سارے سچے آئے سن، جھوٹا ایک بھی نہیں آیا. سبحان اللہ. مرزا قادیانی آیا نہیں، کوئی ایک روایت میں نہیں ہو آیا کیونکہ اتنے آئے سچے سن.
بھٹیاں نو کسے پوچھیا ہی نہیں 1,24,000 کم و بیش نبی مسجد اقصا آئے بھائی زندہ سانتے آئے نا بے شک پتہ لگیا نبی مردے نہیں نبی زندہ وہ زندہ سانتے آئے نا میرے نبی جا کے سواری کھلاری میرے کریم آقا جا کے نبیوں دی صفاں تے کھلو گے جبریل نے عرض کی دی عالم صلی تے کنو کھڑا کرا عرض کی دی عالم سارے نبی اللہ نے فرمایا جبریل جیڑا سونا لگنا آئی انہوں مصلی تے کھڑا کر دے جبریل نے کملی والے دا دامن پکڑیا میرے آقا نو مصلی تے کھڑا کر دیتا فرمایا جبریل میرا بابا آجا پیچھے کھڑا میرا دادا ابراہیم پیچھے کھڑا ایک گلا کا دوارا نہ بناؤ اے موسیٰ کلیم پیچھے کھڑا بھوکا مار کے مردے زندہ کرنے والا عیسیٰ بھی پیچھے کھڑا موسیٰ بھی نگری دا تاجدار یوسف بھی کھڑا رب دی پوری کائنات شہنشاہ سلیمان نبی بھی کھڑا عرض کی تھی کملی والے رب نے فیصلہ کیتا پوچھا سی اللہ کیوں کھڑا کرا فرما جڑا سونا لگ جائی کملی والے سدرت المنتہا تے ویکھے آؤ زمین دی ذات سرا تے ویکھے آؤ کائنات مشرق و مغرب ویکھے نبیاں دیاں صفاں دی جھاتی ماری میری سونا مینوں لبائی کوئی نعرہ رسالت ہاتھ اٹھا کے بولو میرے آقا زمین پہ آئے تو میلاد بنتا ہے نبی سچ کے عرش پہ جائے تو معراج بنتا ہے حضرت موسیٰ قلم رکھے تو کوہ طور بنتا ہے حسین کا نانا قدم رکھے تو جبل نور بنتا ہے حضرت ابراہیم قدم رکھے تو مصلی بنتا ہے زہرا کا بابا قدم رکھے تو عرش بھی عرش اپنا بنتا ہے 1,24,000 نبیوں نے میرے نبی نے پھر مصلی تے کھلو کے نماز پڑھائی 2 رکعتاں پہلی رکعت وچ سورہ کافرون تے دوسری وچ قل هو اللہ احد پڑھی پڑھے لکھے سرگودے تے نوجوانوں مینوں سچی دسو اجے تے نماز آئی نہیں سی مجھے آئی اجے نہیں پر پڑھا پہلے ہی یہ تے پاس کرا تے پھر وقت درکار پھر کدے عرض کراں گا پھر یہ کیڑی نماز سی مجھے بس اتنا ہی آکھاں گا رب نے جڑیاں اداواں سن میرے نبی نے مصلی تے کیتیاں مسجد اقصا انہاں اداواں نو نماز بنا کے ساڈے تے فرض کر دیتا آکھیا سونیا جدوں صدیق آکھے نا میں بھی معراج کرنی ہے تے جڑا تیریاں اداواں نو ادا کردا رہے گا اسی اونوں معراج کراندا ہی سبحان اللہ الصلاۃ معراج المؤمنین نماز مومنہ دی معراج پھر بولے جے نماز مومنہ دی معراج نماز مومنہ دی معراج چلیا نماز مومنہ دی معراج نبیاں نال وڈا مومن کوئی نہیں نبی نے آکھیا سی کملی والے جے تم مکے تے معراج کرن عرش تے ٹر گئے ہو تے ساڈا کی بنے گا آکھیا تسی صفاں سیدھیاں کرو میں آ رہا ہاں آپ معراج بعد وچ کراں گا پہلے تانوں کرا کے سبحان اللہ سبحان اللہ سکیا سرکار صرف شب معراج آپ معراج نہیں کرن گے پوری کائنات نو معراج کرا کے گئے بس جی نبیوں نے نماز پڑھائی خطبے ہوئے میرے نبی ہن پہلا دوجا تیجا پنجواں ستواں آسمان اور سدرۃ المنتہا آ گئی ہن میں گل مکا دیا ایک گل سدرہ دی ایک عرش دی تے باقی تانوں واپسی سنا دے کیونکہ ایک مقام دے تے الحمدللہ کئی تقریراں ہو سکدیاں مگر میں تانوں وقت نہیں میں تہاڈا زیادہ لینا بھائی سمجھ فراشی نہیں کرنی بس سدرہ آئی نا جبریل آکھیا جبریل ہاتھ جوڑ کے عرض کی تھی کہ تم اگے جیڑی جو آئی سبحان اللہ اس جو دی کوئی سو جانے اتھے آؤ کہ میری حد مک کیا بات اگر رب جانے یا آکھا جی میری حد آگئی اس کو اگے جاواں تے سڑ جانا میں اگے جانا کچھ عاشق لوگ کہندے نے کدے ہوندے نا اوتھے صدیق اکبر انہاں کہنا سی کملی والے نال لے جا ہمیں ساڑ کے ہی لے جا
اتنے تک فرماتے نے کدے اسی ہوتے نا اوتھے تے اساں جبریل نو کہنا سی جبریل تو کہنا میں اگے گیا تے سڑ جاواں گا تے سچی دس جڑا محمد دے قدمی لگ جائے کدے سڑیا سبحان اللہ تے جُتی مبارک عرشاں تے ٹر چلیے یار دے قدمی لا کے تو تے نور ہے تو بھی لگ جا قدمی تے لنگ جا ہائے کیا بات ہے پر جبریل رک گئے میں لمبی گل کر دی حضور فرمایا نہیں جانا آکھے جی نہیں تسی جاؤ انہیں یہ نہیں آکھیا میں نہیں جا سکتا تے تسی کیویں پر انہیں نہیں آکھیا میں کو تیرے ورگا تے نہیں تے تو میرے ورگا تے نہیں سبحان اللہ تو جا تے میں نہیں جانا تو ہی قدم میرے نبی اٹھائے اٹھا کے پیچھے مڑ کے دیکھا فرمایا جبریل پھر نہیں جانا آکھیا جی میری حد موگی جا سکتا ہی نہیں اولاد والی نے فرمایا جبریل یاد کر میرے دادی ابراہیم جب نمرود نے ابراہیم نو آگ وچ سٹیا ابراہیم میرے دادا آگ وچ جا رہے تو رستے چ ہوا تے فضا چ ملیا سی آکھیا سی ابراہیم کوئی پیغام دینا دے میں رب کول اوتھے جا سکنا جتے کوئی نہیں جا سکدا فرمایا میں اپنے دادے دا بدلہ لین لگا کہ کوئی پیغام دینا دے میں اوتھے چلیا جتھے تو نہیں جا سبحان اللہ میں چلیا جتے تو نہیں جا سکتا جتنا تو نہیں جا سکتا تے جبریل عرض کیتی جی ابراہیم تے پیغام نہیں سی دیتا پر میں کہ دینا ہے میں کیڑا کہن لگا سونیا اللہ دی بارگاہ وچ عرض کری جبریل کہندے 1,24,000 نبیوں کول وہی لے کے گیا تے جے میریاں ڈیوٹیاں دا کوئی انعام دینا نا تے جدوں محمد دے غلام کول صراط پار کرنا ہو تے یار دے غلاماں دے پیراں تھلے پر بچھان دی اجازت عطا میرے نبی سدرت گزر گئے عرش آیا اتنے بڑی دور دی گل میں ممبر تے بیٹھا زمین تے میرے قدم زمین تے لگ رہے تے میں بیٹھا ممبر تے ایک گل سنا رہا میں عرش دی سبحان اللہ بیٹھا میں زمین تے گل میں عرش دی سنا رہا تے جیڑا بیوے عرش تے سبحان اللہ لا مکان دیا نہ سناوے تے ہور کچھ نہیں ہائے اسی فرش تے بیٹھ کے گلاں عرش دیاں کر لیندے عرش جب حضرت سلیمان علیہ السلام نے ہد پرندے نو پوچھا نا دن کتھے گزارے انہیں آکھیا جی میں ملکہ بلقیس دا محل ویکھ کے آیا فرمایا اوتھے کی ویکھیا کہن لگا حضور کی دساں اودے کول ایڈا بڑا عرش ہے نا کہندا والا ہا عرش عظیم او دا عرش دا معنی تخت ملکہ بلقیس دا تخت بہت بڑا ویکھیا پتہ لگیا عرش کہندے نے تخت نو تخت ہوندا بیٹھن واسطے بیٹھدا اوے جڑا کھڑا ہو کے تھک جائے نہ رب کھڑا ہوندا ہے نہ تھکدا تے نہ بیٹھدا تے پھر انہیں عرش کھا لیے بنایا بھائی تخت تے بیٹھن واسطے ہوندا ہے بیٹھ جاؤ جڑا کھڑا ہو کے تھک جائے تے رب تھکدا بھی نہیں بیٹھدا بھی نہیں کھڑا بھی نہیں ہوتا تے عرش نے کدے واسطے بنایا پتہ چلے اللہ نے فرمایا کملی والے مینوں تے عرش دی لوڑ کوئی نہیں نہ میں عرش وچ سما سکنا کیونکہ میرا تے وجود کوئی نہیں اے میرا آج اس واسطے کرائی ہے کہ عرش تیرے لیے بنایا ہے آ جاؤ آج اپنے تخت تے بیٹھ تے سارے جہان دے بادشاہی کری بادشاہی کا رب دے سارے جہان میرے نبی عرش تے گئے 50 نمازاں دا تحفہ لے کے آئے حضرت موسیٰ نے 9 واری بھیجا تے 5 رہ گئی اچھا ایک بار وچ 45 معاف نہیں سن ہو سکدیاں یہ 5 کر کے کیوں معاف کیتیاں اللہ فرمایا موسیٰ تو مینوں 9 واری آکھیا سی جلوہ بخا 9 واری او چھویں آسمان تے بیٹھ جا میں 50 نمازاں دے کے بھیجاں گا تو واپس بھیجی جاویں میں تیرے وال بھیجی جاواں گا 5 معاف کر کے تو میرے وال تے میں تیرے وال او مینوں ویکھی جاوے گا تو اونوں ویکھی سبحان اللہ اکھیاں نے دل ور دکھا سا او اکھیاں تک لئیاں تو ملیوں تے ساجن ملیا ہن آسان لگ پئی سبحان اللہ
اللہ نے کہا کہ 5 رہ گئی ہیں تے 50 دے دیا تے فرمایا سونے 5 تسی لے جاؤ 0 اساں رکھ لیا یا اللہ تے ثواب دا کی بنے گا فرمایا سونے غلاماں نو کہ 5 پڑھ کے بھیج دے جاؤ اسی 0 لگا کے 50 بنا کے رکھ دے رہا ثواب 50 دے دیواں کہ تسی بس 5 پڑھ کے بھیج دے رہا جے آگے میرے نبی آگے ہن میں گل سناتے مت کیوں گئے تے کیوں آئے آدم علیہ السلام نے آ کے فرمایا میری قوم اللہ ایک ہوئی ہے پوچھا جنہیں دسیا فرمایا جبریل نے دسیا ہے وہ وحی لے کے آئے نے ابراہیم آئے فرمایا اللہ ایک ہوئی ہے پوچھا تانوں جنہیں دسیا فرمایا جبریل وحی لے کے آئے انہیں دسیا عیسیٰ آئے فرمایا اللہ ایک ہوئی ہے پوچھا تانوں جنہیں دسیا فرمایا جبریل نے دسیا آج آدم کا عیسیٰ سارے نبیاں کے اللہ ایک ہوئی قوم نے پوچھا جنہیں دسے آج فرمایا جبریل نے دسے آج میرا دلا جبریل سدرہ دے رک گئے حضور فرمایا کدے رب دیکھے آئی اگ کی دی دیکھے ہمیں بھی کوئی نہیں سراج جو اللہ دی آواز سن کے نبیاں تک پیغام پہنچا رہے ہوں میرے نبی معراج کر کے آئے اللہ فرمایا قل هو اللہ احد فرمایا سنیا تو بھی کہتے اللہ کی کوئی ہے بھی پانی دے کھلو گئے فرمایا لوگوں اللہ ہی کوئی ہے ابو جہل نے پوچھا کتنے دسے آئی فرمایا دسے آپ کسے نہیں دیکھ کے آیا ہی کوئی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری میں سفر چھوٹا کر لیا کہ چلو تھک گئے وہ سمجھے ہو رہے تقریر وہ میں نے فرمایا جی میں پہ آپ ہی سنا دو بھائی میں جو کچھ نہیں سنانا جو میں جو شروع کی تو بس میں ہی سنا لیکن آپ کو الحمدللہ میں اتنے واپسی والا شروع کرنا تو 5-7 گھنٹے اتنے لگ جانے پڑھ کے جاؤ صحیح دے جوڑے دی شرات بس آگے واپس اعلی حضرت والد مولانا نعیم رحمۃ اللہ علیہ امام المتکلمین اتنے بڑی مبارک بات ہے سناؤ سبحان اللہ سبحان اللہ تھوڑا لنگر کرو بھی کھا کے آیا کرو ورنہ سبحان اللہ کے جو گئی ہو جاتا ہے جدی امی نے دسیا نا تو پہلے محمد دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ نہیں چکتا نال دا بندہ تھوڑا جا سہارا کرا کے ہاتھ چک کے بولو سبحان اللہ جب نبی پاک نے راضی کر کے آئے تھے اج رات دا دیرا سی حضور نماز تہجد پڑھنے واسطے بیت اللہ شریف ول ٹرے تے راج کسے دے رون دی نہ گلی چ آواز آئی تو سسکیاں لے کے پیا رو گئے سسکیاں لے کے رو گئے بائیں بائیں میرے نبی نے دیکھا کہ او ایک عورت کپڑے دی گٹھڑی رکھی تے میرے نبی دے مقام دی دیوار نال ٹیک لگا کے گوڈیاں تے سر رکھ کے روئی جاوے قریب جا کے میرے نبی فرمایا بی بی کیوں پہ رونی ہو اس بی بی انج جدوں نبی کریم دا چہرہ ویکھیا نا اچھا موسیٰ جدوں سوئی دے نکے دا کروڑواں حصہ رب دا جمال ویکھ کے آئے نا تے اینے سونے ہو گئے کہ جڑا موسیٰ نو ویکھدا نبی نہ ہو جاوے او جڑا سوئی دے نکے دا کروڑواں حصہ ویکھ کے آوے او تے اینا حسن لے کے آوے کہ ویکھن والے نبی نے ہو جاتے جڑا شب معراج راج کے ویکھ کے آوے حسن دا کی عالم ہوے گا بی بی نے جدو حضور دا چہرہ ویکھیا تے کہنے لگی جی میں ایک مدینے دی یہودی دی لونڈی تے نوکرانی ہاں او میرا مالک مکے آیا تے مکے دے نال ہی آ میرا پیکیاں دا گاؤں ہے تے میں ایک چھٹی لے کے پنڈ گئی ساں تین چھٹیاں کر رہی ہیں تے بخار بڑا تے اٹھیا نہیں جاندا تے ڈر دی گھر بھی نہیں جا رہی کہ مالکا مارنا پڑے سگو تے والے اے انج میرے نبی گٹھڑی اٹھائی سبحان اللہ پیو دی گٹھڑی رکھنا تے حضور فرماندے نے چل اج تہجد بعد وچ پڑھاں گے تے آ میں تیری سفارش کر رہا ہوں او بی بی اٹھے تے اٹھیا ہی نہ جاوے بخار دی شدت میرے نبی کمری دا کونا پکڑا کے فرمایا لا پھڑ جنہاں نو محمد دے آسرے مل جانا انہاں نو اٹھن تو روک ہی کوئی نہیں سکدا
وہ کیسا منظر آگے کہ گٹھڑی اٹھا کے میرے نبی جا رہے آدھا حضرت والد گرامی فرماتے ہیں کملی دا کونا پکڑ کے پیچھے پیچھے لونڈی جا رہے جا کے میرے نبی نے سہری ویلے اسے یہودی دا دروازہ کھٹکایا نیند خمار اچ پڑا غصے نال باہر آیا حضور والوے کی کہنے لگا محمد میں تینوں بڑی بار رکھے میرے گھر نہ آیا کر میں تیرا کلمہ نہیں پڑھنا نبی کریم فرمایا میں تینوں کلمہ پڑھانا آیا ہی نہیں کدھر آئے اپنی کان دے پیچھوں دی لونڈی سامنے کھڑی کر کے حضور نے فرمایا میں ادھی سفارش کرنا آیا انہوں ماری نہ انہوں بخار بڑھے تو ایک دی جگہ 3 چھٹیاں کر رہی تھی میں سفارش کرنا آیا آج انہوں ماری نہ تے میرے بل ویکھنا ہے جنال میں آیا نا تے میرے بل ویکھنا میں آیا نا تے جدے نال اے آ جائے انہوں تے رب بھی کچھ نہیں کہتا جدے نال اے آ جانا قیامت نو انہوں تے رب کہنا ہے کچھ نہیں نا میرے آقا فرمایا ہن میں آیا نا تے میرے بل ویکھ کے ماری نا انہیں ایک باری گٹھڑی ایک باری حضور ایک باری لونڈی بل ویکھیا تے کہنے لگا محمد جھوٹ تو کدے بولیا نہیں تے مینوں سچ دسی کدھر معراج کر کے تے نہیں آیا کیا بات نبی کریم بڑی حیرت نبی کے فرمان لگے تینوں کی نے دسیا میں تے اجے ابو بکر صدیق نو ہی نہیں دسیا میں تے ہن تادی اجے معراج کر کے آ رہا کہنے لگا جے معراج کر کے آیا فرمایا ہن کر کے آ رہا انہیں رولا پا دیتا کہنے لگا لوگوں اذا کلمہ پڑھ لو سچا نبی لوگوں نے پوچھا کہ مجھے رولا کیوں پایا کہنے لگا میں قرآن جو پڑھیا آخری نبی دی نشانی ہوگی ربی رب نال ملاقات کرے گا سویرے اٹھ کے غلاماں دیاں کچھیاں چکیا کرے کیا بات راتی کی وزیر اعظم نہ ملاقات میں تصویر بنا کے فیس بک تے دے دیتا ہے لوگوں کو پتہ لگے وزیر اعظم میرا یار ہے امریکہ تو ہو کے آ جاوے پب زمین تے نہیں لگ دے او مل کے رب نو آئے آدمی انی بد جاوے اٹھ کے غلاماں دی گٹھڑیاں چکی من تواضع للہ فقد رفعہ اللہ جڑا رب دی بارگاہ جنہ نیوا ہو جے رب انہوں ہی اونچا کر دیندا ہے محمد دی بلندی پہ دس دی ہے حضور جنہ نیوا اللہ دی بارگاہ کو ہویا ہی نہیں کسی نے تواضع کیتی نہیں کسی عاجزی کیتی نہیں بس میرے نبی نے سویرے اٹھ کے فرمایا میں راتی رب کول گیا میں راتی رب کول گیا رولے ہی پہ گئے مکے میں ابو جال کہنے لگا ویکھو اگے کہندے سن فرشتے آوندے نے ہن کہندے نے میں رب کول گیا سا رولے پہ کئی لوگ کلمہ پڑھ کے مکر گئے مرتد ہو گئے کئی لوگ اس گل ابو جال نے ابو لہب نو لیا تے حضرت سیدنا صدیق اکبر دے گھر آ کے کہنے لگا جی کوئی آکھے میں راتی رب کول گیا سا تے من نہیں جاندی ہے فرمایا نہیں ابو جال نے ابو لہب نو کیوں نہیں ماری تے کہنے لگا اللہ گل بن گئی یہ صدیق مکر گیا تے سمجھو سارے مکر گئے ابو جال کہنے لگا ابو بکر تیرا یار محمد کہندا راتی میں رب کول گیا سا عشق دی رگ پھڑ گئی صدیق اکبر دی فرمایا لعنت یا تو بیا کیسی جے کوئی آکھے سبحان اللہ کیا بات کون کوئی میں کوئی نہیں اڑی کون کوئی میں کوئی جس دے نال میں پریت لگائی آپ ہو جئی میں تو تے آکھیا سی جے کوئی آکھے تے او کوئی ہے آپ نے فرمایا ظالمہ میرے نبی فرمایا راتی میں رب کول گیا سا اے تے میں من بیٹھا مجھے صدیق یہ نہیں آکھیا تو 2 گھڑیاں بیٹھ دے میں نبی نو پوچھ کے آواں کہ حضور تساں آکھیا کہ نہیں آکھیا اے تے میں من بیٹھا پر میرا نبی ایدوں اگلی گل کرے میں او بھی من بیٹھا ابو جال دا چہرہ لٹک گیا دوویں دروازے کھل گئے نا تے ابو لہب کھونی مار کے ابو جال نو کہنے لگا نبی کہندا راتی رب کول گیا سا اے کہندا نبی اے تو بھی اگلی گل کرے میں من بیٹھا کہ اینو جاندے پوچھنا چاہیے اے تو اگے رہ بھی کی گیا ہے اے تو اگے کی ہے دوویں مڑ واپس آ کے کہندا کہ نبی کہندا میں رب کول گیا سا تو کہنا نبی اے تو اگلی گل کرے میں او بھی من بیٹھا ابو بکر دا سے تو اگے ہوندا کی ہے آپ نے فرمایا ظالموں کا دیش کا نہیں یہ کیتا فرمایا میرے یار نے آکھی ہے کہ میں رب کول گیا سا اے میں منی بیٹھا تے میرا یار آکھے راتی رب میرے کول آیا سی میں بھی منی بیٹھا
ثم دنا فتدلى پھر وہ قریب ہوا وہ کون ہے یہ حضور ہے تو پھر بھی ٹھیک ہے یہ وہ ہے کیا بات تیری معراج کو کیا سمجھے فلسفی تو حد لا مکان سے بھی آگے گزر گیا کہ میری تواڈی بخشیدہ سامان سو معراج دی رات کیونکہ اللہ جنی وری پوچھا مانگ کی مانگنے اونی وری آکھے امت ہائے تواڈی تو میری بخشیدہ سامان سی شب معراج اللہ تبارک و تعالی ساری حاضری قبول فرمائے تواڈے سارے ادھار میں نال لے چلیا میرا شریف آیا جو فرما سنا دے انشاءاللہ